الاتقان دے اندر امام سیوطی صاحب نے ذکر فرمایا 3,32,671 قرآن پاک دے حرف ہیں، 77,934 قرآن پاک دے کلمات ہیں، 6,666 قرآن پاک دی آیت، 114 قرآن پاک دیا سورتاں۔ یہ علماء نے کلمات، حروف، آیات، سورتاں دی گنتی کیوں فرمائی ہے؟ عدد، یہ تعداد کیوں ارشاد فرمائی آپ نے کتابوں دے اندر؟ تو امام سیوطی علیہ رحمہ ذکر فرمائیں تاکہ قیامت تک آمن والے مسلمانوں کو پتہ چلے کہ جو اسارا قرآن پاک ہے انہیں اتنے حروف ہیں، اتنے کلمات ہیں، اتنے آیات ہیں، اتنے سورت ہیں، کسی دے ذہن دے اندر اے شک نہ پوے کہ سارے قرآن دا کچھ حصہ بکری کھا گئی ہے۔ والد دی وراثت ہوئے، زمینہ دے کاغذات دے اندر کنالاں لکھے پین، مرلے لکھے پین، حدود اربع لکھے پین، شرقن غربن، شمالن جنوبن، تمام اطراف دے لکھے پین، تاکہ آمن والی اولادوں کو پتہ چلے کہ سارے آباء و اجداد دی وراثت اتنی ہے، اے مشرق والی طرف ہے، لمبائی چڑھائی اتنی مغرب والی طرف ہے، اتنا شمال ہے، اتنا جنوب ہے، جس طرح انہوں کو وراثت بھی کوئی شک نہ پوے۔ اس طرح علماء نے آیات دی، حروف دی، کلمات دی گنتی فرمائیے تاکہ مسلمانوں کو پتہ چلے سارا قرآن پاک پہلے دن دے کو اتنا ہے۔